السلام علیکم۔ فائیو سٹار DVD Kaulian road ڈنگا تے فائیو سٹار DVD باسنیاں والے لے کے آئے نیں جناب تہاڈے واسطے اک بڑا سوہنا جیہا پروگرام، آواز شہزادہ سیف الملوک سائیں سہیل احمد گجر دی۔ کتابی طرز دے شہنشاہ، کتابی طرز وچ اپنا مقام رکھن والا شہزادہ سائیں سہیل احمد گجر، انہاں دی آواز وچ ایہہ پروگرام اسیں شاہ قلی پنڈ وچ ریکارڈ کیتا۔ فائیو سٹار اپنے انہاں سجناں تے دوستاں دا بے حد مشکور ہے جیہڑے سانوں اتنا پیار دیندے ہو۔ شکریہ۔ جنہوں نے اس محفل پاک میں تعاون کیا، ان کے کاروبار، مال، جان، عزت، آبرو میں عزتیں، برکتیں عطا فرما۔ الٰہی بحق بنی فاطمہ کہ بر عہد ایماں کنی خاتمہ، گر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل رسول۔ الٰہی بحق محمد رسول، دعا ہم گناہگاروں کی کر لو قبول۔ وصلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ خیر خلقہ و رب عرشہ سیدنا و مولانا محمد۔ فقیر کا روشن آستانہ رہے، شہ رفیق رہے، آباد اہل خانہ رہے۔ مہمان نوازی کا سلسلہ ہمیشہ جاری رہے، دسترخوان نعمتوں کا بھرا خزانہ رہے۔ بزرگو دوستو، ایہہ اج دی پاکیزہ محفل، روحانی محفل، تہاڈے حضرت بابا جی شیخ شاہ عنایت ولی سرکار رحمت اللہ علیہ، انہاں دے پاک دربار تے منعقد ہوئی ہے۔ اور میں بندہ ناچیز سائیں سہیل میثم والا تمام بزرگاں دوستاں دل دی گہرائیاں دے نال بے حد مشکور ہاں۔ خاص کر ہمدرد ویلفیئر سوسائٹی شاہ قلی نزد ڈنگا شہر، انہاں دا بے حد مشکور ہاں۔ اور جناب فائیو سٹار بوہڑ چوک ڈنگا آلیاں دا۔ اور کافی دیر ہو گئی ہے، دربار شریف تے دعا پاک منگی ہے۔ دعا پاک توں بعد سٹیج تے آ کے ہن میری اک ریکویسٹ ہے، اپنی گفتگو نہیں کرنی۔ اگے مولانا صاحب دسدے سن پئے کہ جنہاں دی محفل ہے نا، اوہ محفل والے وچ موجود ہے۔ جنہاں دی محفل ہے، دنیا دار دی محفل ہووے نا، تے دنیا دار وی جاندے نیں، تے جس ویلے اللہ والیاں دی ہووے، تے اللہ والے وی آندے نیں۔ اوہ سانوں پتہ ہے، کھڑی شریف والے وی آئے ہون، پاک پتن والے وی آئے ہون، بابا جی امام شاہ آئے ہون، خواجہ پاک اصحاب دیوان رحمت اللہ علیہ، جنہاں دی گان ہے شیر خانی۔ مینوں قسم ہے اس خالق کائنات دی، میں صرف شاہ قلی والے دی گل نہیں موڑی۔ میرے اج بابا جی خواجہ اسحاق دیوان دا عرس، لیکن میں کہیا گل کیتی ہے، تے فیر ایہہ نہ آکھن گے جی آکھیا سی، او جی اوہ آئے نہیں ہن سائیں۔ تے میری ایہہ عرض ہے بزرگاں دوستاں اگے، تسی درد والے لوک ہو، محبت والے لوک ہو اور چنگے لوک ہو۔ تے چنگے جیہڑے لوک ہوندے نیں خاندانی، اوہ اپنا آپ پتہ جی کاہدے توں دسدے نیں؟ اپنا آپ دسدے نیں چپ توں۔ چپ رہندے نیں، بولدے نہیں۔ اور آخر تے اس پاک دربار نوں مالک کائنات سدا قیامت تک قائم دائم رکھے اور ہمدرد ویلفیئر سوسائٹی شاہ قلی ڈنگا شہر، انہاں نوں وی قائم دائم رکھے مولا۔ اور میرے محسن بھائی جنہاں دیاں کوششاں نال ایہہ پاکیزہ محفل دے وچ حاضری نصیب ہوئی، چوہدری محمد بشیر گجر آف چنگ بانسریاں، حال مقیم سعودی عرب، جناب چوہدری محمد انور صاحب آف حاجی چک ڈنگا، حال مقیم یونان، اور جناب چوہدری محمد اقبال صاحب آف شاہ قلی ڈنگا۔ پڑھی صلی علیٰ نبینا، پڑھیے صلی علیٰ محمد۔ محمد، صل علی نبینا، صل علی محمد۔ پنج تن پاک دے گھر دی گل کرنی، پنج تن پاک دے گھر دی گل کرنی، ایڈی سوکھی تے ایڈی آسان وی نہیں۔ قابل غور لفظ، پنج تن پاک دے گھر دی گل کرنی، ایڈی سوکھی تے ایڈی آسان وی نہیں۔ جے کوئی انہاں دی مثال دیوے، ایڈی اچی کسے دی شان ہی نہیں، کیونکہ دین نانے دا، دین نانے دا زندہ حسین کیتا، انج دیونا کسے امتحان ہی نہیں۔ پر نیزے چڑھ کے جیویں حسین قرآن پڑھیا، انج پڑھنا کسے قرآن ہی نہیں۔ نیزے چڑھ کے جیویں، نیزے چڑھ کے جیویں حسین قرآن پڑھیا، انج پڑھنا کسے قرآن ہی نہیں۔ کیہڑی گل پچھے جان گواویں، کیہڑی گل پچھے جان گواویں، تے یار تیرے کول وسدا۔ بندیا، کیہڑی گل پچھے جان گواویں، کیہڑی گل پچھے جان گواویں، یار تیرے کول وسدا، پر تینوں نہیں دسدا، او پیا تکدا، ایویں پڑھ پڑھ مغز کھپاویں، یار تیرے کول وسدا۔ کیہڑی گل پچھے جان، یار دا ملنا سکھالا، یار دا ملنا سکھالا، جے پی لیوئی جام وحدت والا۔ یار دا ملنا، یار دا ملنا سکھالا، جے پی لیوئی جام وحدت والا۔ بنا مرشد، بنا شاہ عنایت، بنا شاہ عنایت راہ نہ پاویں، یار تیرے کول وسدا۔ کیہڑی گل پچھے، قابل غور لفظ۔ میرے پیر سید نادر علی شاہ قلندر بہاری رحمت اللہ علیہ، میسم موڑ والے شاہ جی ونڈ کر گئے تے میرے شاہ جی لکھ گئے، کیہڑی گل پچھے جان گواویں، یار تیرے کول وسدا، تینوں نہیں دسدا، او پیا تکدا، ایویں پڑھ پڑھ مغز کھپاویں، یار تیرے کول وسدا۔ تے بابا جی سید پیر بلھے شاہ صاحب دی روح پھڑکی تے قصور دے سید بولے تے میرے شاہ جی فرماندے نے، رب رب کردیاں بڈھڑے ہو گئے، رب رب کردیاں بڈھڑے ہو گئے۔ ایتھے ملاں پنڈت باہر اے، پر رب دا کسے نوں کھوج نہ لبھا، ایویں سجدے کر کر ہارے۔ رب تے بندیا، رب تے بندیا تیرے اندر رہندا، رب تے بندیا تیرے اندر رہندا۔ آیا وچ قرآن سپارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا، جیہڑا یار توں تن من وارے۔ کیہڑی گل پچھے جان گواویں، کیہڑی گل پچھے جان گواویں، تے یار تیرے کول وسدا۔ شاہ رگ دی نیڑے رہندا، شاہ رگ دی نیڑے رہندا، تے یار وی یار نوں ایہو کجھ کہندا، اس دوئی نوں دور ہٹاویں، یار تیرے وچ وسدا۔ کیہڑی گل پچھے جان، ہائے، پہلیاں قوماں کردیاں کردیاں سن، پاپ جس دا تے وگڑ جاندا سی ہر گناہگار دا منہ۔ قابل غور لفظ۔ پہلیاں قوماں کردیاں سن، پاپ جس دا تے وگڑ جاندا سی ہر گناہگار دا منہ۔ ایتھے ہر بندہ پاپاں وچ رجھیا اے، نہیں وگڑدا کسے سیاہ کار دا منہ۔ اک گندی مندی جگہ توں نہیں باز آوندا، رہندا جگہ جگہ تے ماردا منہ۔ پر اے سائیاں، جہان وی او غرق جاندا، پر ماردا یار نوں یار دا منہ۔ پر سائیاں، جہان او غرق جاندا، پر ماردا یار نوں یار دا منہ۔ کیہڑی گل پچھے جان گواویں، تے یار تیرے کول وسدا، یار تیرے کول وسدا۔ کدی منیا، کدی منیا تے کدی نہ منیا، اس منن منان دا کی فائدہ؟ تے جتھے گیا او میاں ریاض قدر نہ ہووے، اوتھے مڑ کے جان دا کی فائدہ؟ تے جنوں خبر نہیں درداں دی، اونوں درد سنان دا کی فائدہ؟ او جیہڑا کنڈ پچھے سردار کرے پگیاں، اونوں سیف ملوک سنان دا کی فائدہ؟ کیہڑی گل پچھے جان گواویں، کیہڑی گل پچھے جان گواویں، تے یار تیرے کول وسدا، تینوں نہیں دسدا، او پیا تکدا۔ اس مقام تے عارف کھڑی بولے تے میاں صاحب دی قلم اٹھیا، فرماندے نے، کناں باجھوں سننے والا، کناں باجھوں سننے والا، تے تکدا بن نیناں، پر باجھ زبان کلام کریندا، نہ اس بھائی نہ بھیناں۔ کیہڑی گل پچھے جان گواویں، یار تیرے، او بندیا، یار تیرے کول وسدا، تینوں نہیں دسدا او پیا تکدا، تینوں نہیں دسدا او پیا تکدا۔ ایویں پڑھ پڑھ مغز کھپاویں، یار تیرے کول وسدا۔ سرکار نادر شاہ صاحب دی کافی دی بعد عارف کھڑی، رومی کشمیر، ادب دے بادشاہ، تہاڈے میرے میاں محمد صاحب کھڑی شریف والے، رومی کشمیر دی درد دی کلام، سیف الملوک، تے تہاڈے میرے میاں محمد صاحب لکھدے نے، قربان جاواں میں کھڑی شریف والیاں دی۔